میں ملتمس ہوں جناب قاری عبدالغفور صاحب معاویہ وہ میک پر تشریف لائیں، صرف وہ 3 نظمیں پیش کریں گے، اپنی مرضی کی پیش کریں گے، اس کے بعد انشاءاللہ حضرت توسی صاحب کو وقت دیں گے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوبارہ ایک دفعہ اللہ تبارک و تعالیٰ نے حاضری دا موقع نصیب فرمائے۔ محبوب العلماء حضرت محترم صاحب دامت برکاتہم العالیہ انہوں نے حکم دی تعمیل کرنے حاضری دا شرف حاصل کرنا پیا۔ اکابرین علماء کرام تشریف فرمائے ہیں، زیادہ دیر ہے نہ تھی سا انشاءاللہ تعالی جی حضرت جامع صاحب دامت برکاتہم العالیہ فرمیدے پہ ہم میں چھوٹے چھوٹے کلام انشاءاللہ پیش کرتے اجازت چاہتا جاگان دا ثبوت لے سو نعرہ تکبیر، با آواز بلند جواب لے سو نعرہ تکبیر، شان رسالت، شان صحابہ، عظمت صحابہ، عظمت اہل بیت، شان اولیاء اللہ، نعرہ تکبیر۔ عقیدت محبت نال سارے حضرات درود پاک پڑھیں سو کوئی زبان خاموش نہ رہے۔ کون نبیاں دا شاہ آیا اچھی اکسو سبحان اللہ۔ کون نبیاں دا شاہ آیا، کل نبیاں دا شاہ آیا، کل نبیاں دا شاہ آیا، شکر جو سابچ سا آیا، کل نبیاں دا شاہ آیا، کل نبیاں دا شاہ آیا، شکر جو سابچ سا آیا، کل نبیاں دا مدت تو رو دیاں بیٹیاں ہوتے، مدت تو رو دیاں بیٹیاں ہوتے، مدت تو رو دیاں بیٹیاں ہوتے، مدت تو رو دیاں تعاملی کرو ماشاءاللہ، مدت تو رو دیاں، مدت تو رو دیاں بیٹیاں ہوتے، مدت تو رو دیاں بیٹیاں ہوتے، کرم دے کرن نگاہ آیا، کرم دے کرن نگاہ آیا، شکر جو سابچ سا آیا، کل نبیاں دا شاہ آیا، کل نبیاں دا شاہ آیا، شکر جو سابچ سا آیا، کل نبیاں اور پاک محمد صلی اللہ علیہ وسلم، پاک محمد رب سونے دا، پاک محمد رب سونے دا، پاک محمد رب سونے دا، بن کے آپ گواہ آیا ہے، بن کے آپ گواہ آیا ہے، شکر جو سابچ سا آیا ہے، کل نبیاں دا شاہ آیا ہے، کل نبیاں دا کون ہدا شیر قابل غور توجہ، کون ہدائے لال علی
دا کون ہدائے لال علی دا کون ہدائے لال علی دا کربل لے کے سپاہ آیا ہے کربل لے کے سپاہ آیا ہے شکر جو سابچ سایا ہے کل نبیاں دا شاہ آیا ہے کل نبیاں دا اور آپ صلی اللہ علیہ وسلم دے شہر دیگال توجہ فرمے سو اگر کوئی جملہ تھوڑے دل تے دستک دے بٹھا کیا کریں سبحان اللہ پیاریاں جہان تو مدینے دیاں گلیاں جنائے عقیدہ محبت نال سبحان اللہ پیاریاں جہان تو پیاریاں جہان تو مدینے دیاں گلیاں جتھے سوہنے آقا لایا پیراں دیاں تلیاں پیراں دیاں تلیاں پیاریاں جہان تو مدینے دیاں گلیاں جتھے سوہنے آقا لایا پیراں دیاں تلیاں پڑھ کے درود جڑی منگی میں دعائے انج لگا نیڑے ہو کے سن نہیں خدائے درود پڑھ سے سرور مل جاتے خواب اندر حضور مل جا درود پڑھ سے سرور مل جاتے خواب اندر حضور مل جا تو جو بھی خدا تو منگ سے نبی دے صدقے ضرور مل جا پڑھ کے درود جڑی منگی میں دعائے انج لگا نیڑے ہو کے سن نہیں خدائے پڑھ کے درود جڑی منگی میں دعائے انج لگا نیڑے ہو کے سن نہیں خدائے پڑھیا درود تے پڑھیا درود تے پڑھیا درود تے مصیبتاں نے ٹلیا پڑھیا درود تے مصیبتاں نے ٹلیا جتھے سوہنے آقا لایا پیراں دیاں تلیاں پیراں دیاں تلیاں اکابرین موجود بڑی ہی خوبصورت گل اگر یہ شعر سمجھ آوے پھر کیا کریں سبحان اللہ رب دا حبیب جس شہر وچ رہندا اے رب دا حبیب جس شہر وچ رہندا اے رب اس شہر دیاں قسماں بھی کھاندا اے لا اقسم بہذا البلد جب سبحان اللہ رب دا حبیب جس شہر وچ رہندا اے رب اس شہر دیاں قسماں بھی کھاندا اے ساڈے لئی او مٹی بھی ساڈے لئی او مٹی بھی سونے دیاں ڈلیاں ساڈے لئی او مٹی بھی ساڈے لئی او مٹی بھی سونے دیاں ڈلیاں جتھے سوہنے آقا لایا پیراں دیاں تل اور شعر قابل غور توجہ باقی کیڑا رہ گیا جواب تے سوال سونے روزے وچ دیکھو کیڑا کیڑا نال جگو سبحان اللہ باقی کیڑا رہ گیا جواب تے سوال سونے روزے وچ دیکھو کیڑا کیڑا نال باقی کیڑا رہ گیا جواب تے سوال سونے روزے وچ دیکھو کیڑا کیڑا نال ابو بکر عمر دیکھو ابو بکر عمر دیکھو ابو بکر عمر دیکھو کتھے تھاواں ملیاں ابو
बकर उमर देखो किथे थम मलिया जिथे सोहणिया कालाया पैर दिया तलिया। और मेराज की शब और मस्जिद अक्सा के अंदर तमाम अंबिया किराम इकट्ठे और हज़रत यूसुफ अलैहिस्सलाम आप सल्लल्लाहु अलैहि वसल्लम को मुखातिब शायर क्या लिख दे, तवज्जो फरमाइशो। तुम्हारे रुख पर जमी है आँखें, को सुभान अल्लाह। तुम्हारे रुख पर जमी है आँखें, मैं रुख से कैसे हटाऊं अखियाँ, कसम खुदा की बड़े हंसी हो। हज़रत यूसुफ क्या फरमा रहे हैं, तवज्जो। कसम खुदा की बड़े हंसी हो, मैं कैसे आकर मिलाऊं खियां, तुम्हारे रुख पर यमी है आँखें। और नमाज पढ़ने को मैं था आया, तुम्हें जो देखा तो पढ़ ली मैं। मोहब्बत से कहें सुभान अल्लाह। नमाज पढ़ने को मैं था आया, तुम्हें जो देखा तो पढ़ मैंने, तो पढ़ मैंने, क्योंकि तुम्हारी सूरत है मेरे आगे, तुम्हारी सूरत है मेरे आगे, मैं कैसे अपनी झुकाऊं अखियां, तुम्हारी सूरत है मेरे आगे, मैं कैसे अपनी झुकाऊं अखियां, तुम्हारे रुख पर जमी है। और आखिरी बात समझो, ये बात हाकिम मैं सोचता हूँ कि खुद मुसव्विर ने पूछा होगा। बुलंद आवाज से कहें सुभान अल्लाह। ये बात हाकिम मैं सोचता हूँ कि खुद मुसव्विर ने पूछा होगा। ये बात हाकिम मैं सोचता हूँ कि खुद मुसव्विर ने पूछा होगा। क्या मैं नक्श तेरे बना रहा हूँ, मैं नक्श तेरे बना रहा हूँ, मैं नक्श तेरे बना रहा हूँ। बताओ कैसी बनाऊं अखियाँ, मैं नक्श तेरे बना